السلام علیکم دوستو، امید کردا سارے خیریت نال ہوسو۔ جیویں کہ تسی میرے تھمب نیل تے ویکھ چکے ہو کہ ویڈیو کس مقصد واسطے میں بنا رہیا۔ جناب والا، دن عاشورہ دے محرم الحرام تہانوں پتہ ہے کہ گزر رہیا۔ شاعر میثم کھوکھر آف چاندنا کھوکھراں، تحصیل ساہیوال، ضلع سرگودھا، جیہڑے دوبارہ کہ او تنقید دی زد وچ ہن۔ گل ایہہ ہے کہ مین پوائنٹ تے آویے، دوسریاں تیسریاں گلاں کرن دی ضرورت وی نہیں ہے کہ ہک دوبارہ کلپ وائرل کیتا جا رہیا، جیہڑا کہ او میثم صاحب ہک بزرگ نوں تھوڑی جیہی دڑکاں مار رہے ہن۔ ایز اے کلپ دی نسبت میں گل کر رہیا۔ چاچا، تینوں جتنیاں دی لوڑ ہے میرے کولوں منگ لے، جتنیاں دی لوڑ ہے توں منگ۔ چاون جیہڑا نا، ایہہ کسے دا حق ہوندا، گناہ ہوندا، اگلے جان پھدیا کھلوسے، آ لے دے سارے اس نوں دے، دے آ۔ تینوں میں آکھیا توں منگ یار، تینوں لوڑ ہے منگ۔ انسان مجبوریاں نال ہے، ہو سکدا مینوں وی کہیں کولوں منگنے پے ونجے، میں کوئی بادشاہ ہاں؟ توں منگ کے لے، اللہ کرے سارے لے لے۔ میں جتنا اس دی تحقیق کیتی ہے، اس دی تہہ تے اپڑیاں، میں یوٹیوب پھرولی، مشاعرے چیک کیتے نے، اس مشاعرے تے گیا جتھوں او کلپ نکلے ہویا۔ اڈالی the channel ہے جناب، جس دے وچ دسمبر 2025 دے وچ ویڈیو اپلوڈ کیتی گئی ہے۔ مشاعرہ سردیاں دا سمجھ لو، 2025 دے وچ۔ تو اس نوں تنقید دا نشانہ جناب جولائی 2026 دے وچ آ کے بناونا بے وقوفی ہے۔ مین پوائنٹ کہ اس دا جیہڑا پہلا کلپ ہے جناب، او میں ویکھیا، جس دے وچ ہک ویری او بابیاں نوں جیہڑے اوتھے پھل سٹن والے، انہاں نوں میثم صاحب 100 یا 200 تقریباً نپا چکے نے ہک ویری۔ ہک ویری نپاون توں بعد میں جیہڑا اندازہ لایا، اس جیہڑی ویڈیو یوٹیوب تے پئی ہے، اس دے وچ ایہہ کلپ نہیں جیہڑا وائرل کیتا جا رہیا۔ تے میثم صاحب واسطے ایہہ ہک سوچن دا مقام ہے کہ انہاں دے سرکل دے وچ ہی انہاں نوں کوئی جناب انہاں دیاں جڑاں کٹن دے وچ مصروف ہے۔ او کیویں میں اندازہ لایا کہ تنقید دا نشانہ پہلے وی او بن چکے نے۔ تاں جدوں او اس گراؤنڈ دے وچ ویکھیا ونجے کہ اپلوڈ وی نہیں ویڈیو، جیہڑی ویڈیو اس وقت وائرل کیتی جا رہی یوٹیوب تے کسی چینل تے مینوں نہیں ملی۔ او کلپ انہاں دے کسی پیارے ہی اپلوڈ کیتا، جیہڑا اس وقت تنقید دی زد وچ او ہن تے سوشل میڈیا تے وائرل ہو رہیا۔ گل کرن دا مقصد ایہہ ہے جناب کہ 2025 دسمبر، 2026 جولائی، تسی تنقید کرن والے دانشوراں دا عقل the level check کرو کہ بندے تے قتل دا الزام وی لا دتے ہن۔ او غریب اگر وفات پا گیا 6 مہینے دے وچ، تو 100 مسائل اس دی زندگی چ آئے ہوسن، 100 صحت وچ فرق وی آئے ہوسن۔ اس دا ہی خیال کسی دے نہیں گیا۔ باقی ہک پوائنٹ جیہڑا میں اپنے علاقے دا نوٹ کیتا، میثم صاحب، میری گل تھوڑی جیہی تساں اپنے ذہن دے وچ پوائنٹ ہے میرے نوٹ کریا ہے کہ علاقے دے وچ جیہڑی تہاڈی عزت ہے، تہانوں جیہڑا تنقید دا نشانہ بنایا جا رہیا ہے، زیادہ تر تہاڈے مسلک دی وجہ توں جناب، تہاڈی مخالفت۔ تنقید برائے اصلاح ہوندی، تنقید اصلاح کان کیتی ویندی۔ کجھ لوگ ذاتیات تے اتر آندے نے تے ذاتیات دشمنی دا باعث بندی۔ لہذا سوشل میڈیا دے دانشوراں نوں گزارش ایہہ ہے کہ جتنی گل ہووے اتنی کیتی کرو۔ میرے علاقے دے لوگ جنہاں نوں ویو وی نہیں مل رہیا، انہاں نوں تنقید دے نشانے کان صرف میثم کھوکھر ملے ہوئے۔ تحصیل ساہیوال، ضلع سرگودھا۔ ضلع سرگودھا اک برانڈ ہے اور میثم کھوکھر وی تحصیل ساہیوال the brand اسی سمجھدے ہاں، انکار کیتا ہی نہیں جا سکدا۔ اور جنہاں لوگاں نوں میثم کھوکھر دی شہرت نہیں نہ پچدی پئی، انہاں نوں ایہہ تکلیف ہے۔ میرا ایہہ مننا ہے کہ 10 دن عاشورہ دے، بھائی صاحب ویڈیو پا چکے ہن کہ محرم توں بعد گل ہوسی، اور امید کرنا کہ او ویڈیو پیسن، لیکن اس وقت، اس ٹائم وت مزید اس نوں جناب ہوا دتی ویسی۔ اس گل نوں مزید ہوا دیون دی بجائے کنٹرول کرو۔ عوام نوں گزارش ہے کہ 10 دن ایہہ محرم دے سکون نال گزارن دے ہن۔ بھائی ہونی جناب او ویڈیو پا دتی کہ میں محرم وچ نہیں بولنا۔ انہاں 10 دن میں گارنٹی دینا، او بندہ ویڈیو پاون والا نہیں۔ کجھ دانشور جیہڑے میرے علاقے دے ہن، جنہاں دے ویو آندے وی نہیں، جنہاں یوٹیوبراں چ کوئی نہیں گندا، ویو لین دے چکر وچ انہاں جناب میثم کھوکھر لبھے ہویا تنقید واسطے۔ گل اتنی بندہ کرے جناب اعلیٰ، جتنی گل ہووے۔ قتل دا الزام لا دتا ہے جناب، کہ میثم دی او ویڈیو ویکھی بندے۔ عقل the level check کرو بھئی، ہن فیس بک دے دانشور دسیندے پین، یوٹیوب دے ٹک ٹاکر دسیندے پین کہ اس بندے نوں جناب ایہہ سوچ آئی کہ او ویڈیو ویکھ کے 6 مہینے بعد اوہنوں سوچ آئی، دستی اس نہیں سوچیا۔ انہاں دے ایہہ سوچ پیدا کرن دے نال اس بندے نوں سوچ آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں بندہ ناچیز عصمت اللہ جیٹھل، میرے بھرا بھائی عرفان گادھی، شہید بھائی ریحان، بھائی اپنا فیاض دیسی، ایہہ بھائی میثم دی طرفوں آئے۔ ساڈا اپنا وی بھائی میثم نال بہوں گہرا تعلق ہے، دو ترے پیڑھیاں دا تعلق ہے۔ او اک اج کل ٹرینڈ بنیا کھلا، او جناب، او شیر، او بندہ جیہڑا پیسے چنن والا، اوہدے اتے اس تنقید کیتی تے او تذلیل دی وجہ توں بندہ فوت ہو گیا۔ لہذا او اس غلام محمد دا بھرا ہے چھوٹا، ترے ہی اے بھرا ہن، ہک پرے بیٹھا ہویا، اللہ دتا، ہک اے غلام محمد ہے۔ 4-5 سال توں اے میرا خدمتگار ہے، میرے کول ہوندا۔ میثم نوں اے ذاتی طور جاندا ہے، تاں آپ بیان دیسی، دسیسی بھئی وجوہات کے۔ بھرا دا 2 سال توں بیمار آہی پہلے وی۔ بولو جی جناب، دسو بھئی کے معاملات ہن۔ السلام علیکم مارکا، تسی جیہڑا تے ویڈیو جو چاڑھ رہے ہو، ایہہ غلط چاڑھ رہے ہو، اوہدے خلاف تسی اپنا جیہڑا تے کم پٹی کھلے ہو تے تسی کوئی مہربانی کرو۔ اسی غریب بندے، اسی آپ نہ سے بنا سکدے۔ تسی بڑے ترکھے بن گئے ہو اپنے فالو کرن کارن، ہیں؟ تسی سن ذلیل کرن واسطے کر رہے ہو، غریب آدمی ہیں۔ نال بیٹا ہی بیٹھا ہو۔ نال اس کا بیٹا بھی بیٹھا ہے، یتیم ہو گیا ہے۔ او شوگر دا مریض سی، اپنی آئی نال فوت ہو گیا ہے۔ ہیں؟ تے کوئی ایسی ویسی گل نہیں ہوئی ہوئی بالکل۔ ایہہ فی الحال میں تہاڈے اگے ہتھ جوڑدا، برائے مہربانی تسی ساڈے غریباں نال ایہہ ایشو نہ بناؤ کہ اوہدی وجہ توں، میثم کھوکھر دی وجہ توں مویا۔ میں ذاتی اوہنوں جاندا کہ بھائی عصمت اللہ کول آندا، میری او بڑی عزت کریندا وے، چاچیاں جیسی کریندا۔ اس نوں وی او کہہ رہیا، میں ویڈیو ویکھی ہے، اوہنوں وی او کہہ رہیا بھئی چاچا تینوں جتنے لوڑ ہن توں میرے کولوں منگ لے۔ ایہہ ایشو کوئی نہیں ہے۔ تسی ایہہ مہربانی کرو، برائے میں ہتھ جوڑی کھڑا، تساڈا اپنا ذاتی کوئی دشمنی ہے تے تسی او جانے تے تسی جانو، تسی سن غریباں نوں کیوں وچ استعمال کر رہے ہو؟ اگر اتنا کوئی خیر خواہ ہویا تے کوئی بوہے تے ٹپے ہی کوئی نہیں۔ ہاں۔ چلو یتیم بچہ اتھے بہہ کے فالو جناب، فالوور لین واسطے چڑھے ہوئے کم نوں۔ کوئی ہک بندہ دسے بھئی کسے 10 روپیے دی وی داد رسی کیتی ہوئے۔ جی۔ اساں انہاں دا سارا دکھ سکھ بھگتاون والے آں، خوشی غمی دے وچ ساڈے اپنے بھراواں توں زیادہ عزیز ہے۔ ساڈا پتر ہے، اساں دی ساری زندگی دی گل چاونی۔ برائے مہربانی یار، اس ایشو نوں اتھائیں ٹھپ دیو۔ اگر میثم کھوکھر نال تہاڈے جھیڑے رولے، جیہڑے وڈے وڈے ٹک ٹاکر ہو، مقصد ہے بڑے وڈے وڈے صاحب ملین والے لگے پئے نا جی، او اپنے آپ اوہدے نال، میں ساڈے انہاں مسکیناں دی کوئی جناب ایشو نہ بنان، برائے مہربانی ہے ساڈے۔ بھائی جی، تہاڈا کوئی کسے قسم دا شکوہ؟ کسے قسم دی کوئی۔ اے چاچا والے وڈیرے بیٹھے، سکا چاچا بزرگ بیٹھے۔ چاچو رہی بیٹھے جی۔ ہاں۔ جی، تہاڈے کوئی؟ کسے قسم دا نہیں۔ سب لوگ فیم دے بھکھے، سدھی گل ہے۔ ایک انسان دے گھر ماتم ہویا پیا، کسی بندے نہیں آکھیا تہاڈے گھر کوئی راشن ہے، پانی ہے، نہیں۔ صرف لائک کمنٹ واسطے نا اگے جا کے ویڈیو شیئر کیتی ہے، اگوں تصویر لا لا کے، اے انسانیت نہیں ہے۔ بھائی فیاض نا، چس آئی نا، بھئی 10 بندے آئے کھلوتے ہوئے نا، کوئی راشن لے کے آوے، وت ایسا کھا ہوئے، میثم نال نہ مخالفت کمائی۔ او اپنا اتھے سوشل میڈیا تے بہہ کے تے بڑے بیٹھے، تماشے بنائی بیٹھے۔ انہاں دے بھائی جان، او بندہ فوت ہو گیا، بڑا مسکین جیہا بندہ ہی۔ اوہنوں یار مہربانی کر کے اوہدی تذلیل مزید نہ کرو۔ اگے زندگی دے وچ جیہڑا کوئی چا دتا ایڈیٹراں ملا کے، مکس کر کے ویڈیو، ایڈیٹراں دی غلطی ہے، فیک I D بنی ہوئی جس توں چڑھ گئی ہے۔ اس واسطے ساڈی طرفوں ایہی ہے، ساڈی ریکویسٹ ہے، مہربانی کر کے بھائی جان اس معاملے نوں اتھائیں ٹھپ دیو۔ ساڈا کوئی ایشو نہیں، اگاں کوئی اپنی ذاتیات ہے تاں آپ کھڑے۔ کسی اے تہاڈے کول گل اساں اکھوائی ہے، کوئی تساں اے گل کرو یا کوئی کسے قسم دی گل اساں تہانوں دسی ہووے؟ نہیں۔ خدا محافظ کہ تہاڈی اپنی ساڈے بزرگ بیٹھے ہیں، وڈیرے بزرگ چاچے ہور بیٹھے ہیں۔ ایہی بیٹھے ہیں جناب، ساڈا کوئی مسئلہ ہی نہیں یار، مہربانی کرو۔ ساڈے نال تے ترے چار پیڑھیاں دا تعلق ہے۔ ساڈا کوئی ایشو ہووے تاں اساں ڈائریکٹ میثم نوں آپ کر سکدے ہاں، سد سکدے ہاں۔ بھائی اتھے آ بھائی، اے کیوں کیتے، ساڈا خدمتگار ہے تے ایہدے نال کیوں؟ او کوئی مسئلہ نہیں بھائی جان۔ باقی بھائی جان، اگر میثم کھوکھر بھرا ہے ساڈا، اگر او غلط ہووے تاں اسی آکھیا تسی غلط ہیں۔ اسی میثم کھوکھر دے نال ملاقات کیتی۔ او یار، اس بندے دا اخلاق ہی بندے نوں جت لیندا۔ سٹیج تے کھلو کے تے ہر کوئی بولدا، لیکن جیہڑے نہ بول سکدے، اس انہاں نوں وی بلایا۔ اج میثم کھوکھر جناب مہینہ ہو گیا تنقید دے نشانے چ۔ کوئی ہوش نوں ہتھ مارو، خدا دا خوف کرو۔ تے ایہہ ٹک ٹاکر تے جیہڑے سوشل میڈیا دے دانشور ہن، اپنے ویو دے چکر وچ کسے دی عزت تے ڈاکا نہ مارن، ایہہ مہربانی کرو۔ تے کافی یوٹیوبر ویڈیو پا چکے ہن جیہڑے ویو دے چکر وچ ہن۔ ایہہ ویوز تے لائکس کچھ وی نہیں کر سکدے۔ بندے دی عزت جیہڑی نا، اوہ بڑی ضروری ہوندی۔ تے عزت میثم کھوکھر جیہے بندے دی، یار خدا دا خوف کرو، اس بندے دی محنت چیک کرو، آرمی ریٹائر بندہ، اس دی اوہ محنت اور اس دی لکھن تے سوچن دے وچ بڑا فرق ہوندا۔ سوچ کے لکھنا تے وت سٹیج تے کھلو کے جنے ہار پڑھنا۔ اصل تاں گل ایہہ ہے نا، اصل تاں تکلیف ایہہ ہے لوکاں نوں کہ انہاں نوں تاں اس دے جناب پہلے والے پوڈکاسٹ دی تکلیف ہوئی ہے کہ اوہ پیر سڑے، تے گل ایہہ ہی آئی۔ وت بھائی ہونی جواب وی بہترین انہاں نے دتا، انہاں دے واسطے کافی ہے، میرا بولنا بندا وی نہیں۔ تے گل ایہہ نا کہ جس دی عزت بنی ہوئی ہووے، اس نوں عزت دیونی چاہیدی ہے۔ عزت تے ذلت دا وارث میرا رب ہے، کسے بندے دے گھٹایاں نہیں گھٹدی۔